BRO، میں BRO، میں BRO۔ Chief secretary. وزیر اطلاعات پنجاب فیاض الحسن چوہان ہوراں اپنے محکمے چوں جیہڑا گند مکان دا اعلان کیتا سی، اوہ اپنی پوری بدبو سمیت نہ صرف موجود اے، بلکہ دوجیاں لئی وی مصیبت بنیا ہویا اے۔ اس گند دی اک بوری رنگ باز افسر عابد نور بھٹی وی اے، جیہڑا رنگ بازی دے نال کھلی بدمعاشی وی کردا اے۔ ایہدی بدمعاشی دا شکار ہون والے چک چوہڑ ننکانہ دے مظلوم اقدس حیات دا خاندان ہن وزیر اعلیٰ تے وزیر اطلاعات ہوراں ولے ویکھ رہیا اے۔ ایہہ معصوم بال، جنہاں دا پیو عابد نور بھٹی دی رنگ بازی پاروں عمر بھر لئی معذور ہو گیا اے، اوہ ماں جیہدے دل دا ٹکڑا ہمیشہ لئی منجی نال منجی ہو گیا اے۔ ایہہ مجبور تے مظلوم خاندان اس فراڈیے توں ظلم دا حساب چاہندا اے، جیہدے پچھے نواز لیگی سفارشی نبیلہ کھڑی اے۔ مظلوم اقدس حیات دی ماں دے اتھرو عثمان بزدار تے فیاض الحسن چوہان دی راہ تک رہے نیں کہ اس ظلم دا حساب وی ہووے گا یا فیر تبدیلی دے دعویاں اتے نچدا جھوٹا بھٹی انج ہی رنگ بازیاں کردا رہوے گا۔